ایک مرتبہ محبت کے ساتھ بلند آواز میں سرکار کی بارگاہ میں جھوم جھوم کے درود پاک پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. درود پاک سبھی کو آتا ہے, بلند آواز سے پڑھیے صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیکہ یا حبیب اللہ. کی نظر تیرے پسینے کی طرف ہے, پھولوں کی نظر تیرے پسینے کی طرف ہے, اور قرآن کا زینہ تیرے سینے کی طرف ہے, اور کعبے میں گئے تو کھلا راز یہ سے کہ کعبے کا اشارہ بھی مدینے کی طرف ہے. کعبے کا اشارہ بھی مدینے کی طرف ہے, کعبے کا اشارہ بھی مدینے کی طرف ہے, کعبے کا اشارہ بھی مدینے کی طرف ہے. تے گنگنا کے ویکھ تے صحیح چلیا, ذرا بلند آواز سے سبحان اللہ کہہ دیں. گنگنا کے ویکھ تے صحیح چلیا, کڈا نام سریلا حضور دا ہے, تے سب تو اونچی حضور دی ذات دسدی, سب تو اونچا قبیلہ حضور دا, سب تو اونچی حضور دی ذات دسدی, سب تو اونچا قبیلہ حضور دا. کرنا چاہے جے رب نو کوئی راضی, اکو ہر بات ہلا حضور دا ناصر اسا غریباں دے کول کی جے کر ہے تے وسیلہ حضور دا جے کر ہے تے وسیلہ حضور دا جے کر ہے تے وسیلہ حضور دا. تے ادب نال نبی دی شان دساں, ادب نال آ نبی دی شان دساں. پاپا وائزہ شور کی پوچھنا ہے, تے لگے بدلاں دی سڑک تے چن ٹردا, میرے آقا دی ٹور کی پوچھنا. لگے بدلاں دی سڑک تے چن ٹردا, میرے آقا دی ٹور کی پوچھنا. رب نبی دا تے نبی یار رب دا, رشتہ دوہاں دا ہور کی پوچھدا ہے.
जेदी उंगली ने तोड़िया चन सायम ओदे पंजे दा जोर की पुछना है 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 ते जेड़े फुल विच खुशबू हुजूर दी नहीं जेड़े फुल विच खुशबू हुजूर दी नहीं ओदे बूटे नू जड़ां तो वड देवो ते कमली वाले नाल करो तुसी प्यार इना झंडे इश्के रसूल दे गड देवो बुलंद आवाज से सुभान अल्लाह कह रहे कमली वाले नाल करो तुसी प्यार इना झंडे इश्के रसूल दे गड देवो ते पढ़ो पढ़ो दरूद हजूरी उते सीने विचों कदूरता कट देवा नबी कब्र विच कहण फरिश्तियां नू ओ मेरा उम्मती है इनू छड्ड देवो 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 बहुत ही खूबसूरत रुबाई से बात फरमाइए कि अल्लाह पाक दी नजर विच कुछ नहीं भावें शक्लों सूरतों चंद होवे ते कौडी मुल नहीं ओदा खुदा अगे भावें कारून नालों दौलतमंद होवे ते कल्ले इल्म नाल राजी नहीं रब हुंदा भावें पास कीता दिया बंद होवे रफीक रब ते ओनू पसंद कर दे कमली वाले नू जेड़ा पसंद होवे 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 ते कदी यूसुफ जुलेखा दियां करें गल्लां कदी यूसुफ जुलेखा दियां करें गल्लां गल्लां करें कदी मूसा कोहतूर दियां ते कदी शम्स तबरेज ते तंज करना है गल्लां करें कदे शाह मंसूर दियां ते तेनू अपने आप दी खबर कोई नहीं ओ बैठा दे खबरां दूर दूर दियां सजन रब नू राजी जे रखना ओ गल्ला करया कर मेरे हुजूर दियां गल्ला करया कर मेरे हुजूर दियां गल्ला करया कर मेरे हुजूर दियां ते अकल कहंदी है हिम्मत है कोल तेरे अकल आखदी हिम्मत है कोल तेरे मेरे नाल आ दूर तक लै चला ते इश्क कहंदा है दिल दियां खोल अखियां तेनू तूर तो नूर तक लै चला बुलंद आवाज़ से सुभान अल्लाह कह दे इश्क कहंदा है दिल दियां खोल अखियां तेनू तूर तो नूर तक लै चला अकल कहंदी है मेरी जे गल मने तेनू जन्नत दी हूर तक लै चला
تک لے چلاں تینوں در حضور تک لے چلاں تینوں در حضور تک لے چلاں. بہت ہی قابل توجہ شعر سماعت فرمائیے کہ بیٹھا اس نوں کیویں کوئی نظر آوے صورت دستی نے جنوں کھلوتیاں دی تے جڑا علی دے بابے نوں نہیں مندا او دے نال کی لوڑ سمجھوتیاں دی. ایسے نہیں ذرا بلند آواز سے سبحان اللہ کہہ رہے جڑا علی دے بابے نوں نہیں مندا او دے نال کی لوڑ سمجھوتیاں دی. تم فرش کی عرش تے پئی ہوئی ہے ابو طالب سرکار دے پوتیاں دی جنت ازلو جاگیر ہے جبل کملی والے محبوب دے دوتیاں دی کملی والے محبوب دے دوتیاں دی کملی والے محبوب دے دوتیاں دی کملی والے محبوب دے دوتیاں دی. آخری بھائی حضرت مولا علی کی بارگاہ میں پیش کریں سماعت فرمائیے کہ ساڈا سنیاں دا بندا ہے حق بہتا یوم علی مناونا چاہیدا ہے ساڈا سنیاں دا بندا ہے حق بہتا یوم علی مناونا چاہیدا ہے تے علی علی دا ہوئے ورد جتھے اتھے چل کے جاونا چاہیدا تے مولا علی دے ویریاں تو نہ سے اپنا آپ بچاونا چاہیدا ہے منکر علی دا جتھے بھی نظر آوے نعرہ علی دا لاونا چاہیدا ہے. ایک مرتبہ درود پاک پڑھیے ایک کلام کے چند اشعار پیش کروں گا محبت کے ساتھ پڑھیے صلی اللہ علیہ یا خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے مل کے کہہ لو خدا فرمایا محبوبہ خدا فرمایا محبوبہ زمانے سارے خدا فرمایا محبوبہ زمانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے دیوانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے سارے تیرے نے عرش والے فرش والے دیوانے. اور شعر سنیے کہ میں خالق ساری دنیا دا تو مالک ساری دنیا دا میں خالق ساری دنیا
تے پھر کسے منگتے نو نہ موڑی کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے کسے منگتے نو نہ موڑی خزانے سارے تیرے نے تے اذان ہووے نماز ہووے درود ہووے سلام ہووے بلند آواز سے سبحان اللہ کہہ دے اذان ہووے نماز ہووے درود ہووے سلام ہووے جو گونجن ہر طرف آقا جو گونجن ہر طرف آقا ترانے سارے تیرے نے جو گونجن ہر طرف آقا ترانے سارے اور مقطع سماعت فرمائیے کہ امیران امیران نال کر لیندا محبت ہر کوئی ناس امیران محبت ہر کوئی نہ سے پر غریباں نال محبوبہ غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے غریباں نال محبوبہ یارانے سارے تیرے نے